ہوتا ہے اللہ آفات کو ختم کرتا ہے، اللہ آفات کو ختم کرتا ہے۔ دیوے تے چراغ لئی پیسے کا دو بالنے، جد تک سونا گھر دیوے کا دو بالنے، جد تک سونا گھر دیوے کا دو بالنے، اوندے چہرے دا انج انوار نی، جس دے گھر دے اندر مصطفیٰ دا اسوہ، مصطفیٰ دی سنت، مصطفیٰ دا طریقہ، مصطفیٰ دا قرآن، مصطفیٰ دی شریعت ہوئے، انہوں ڈیویاں دی ضرورت نہیں پیندی۔ مصطفیٰ دی ہوندیاں دیوے کا دو بالنے، اوندے چہرے دا انج انوار نی، تیرے گھر وچ آئے سرکار نی، تیرے گھر وچ آئے سرکار نی، عرشین جس دیاں گلیاں نو چم دے، فرشین جس دیاں گلیاں نو سبحان اللہ۔ مدینے لے جاوے انہاں نوں لے کے جائے جڑے بولن سبحان اللہ، اور جڑے نہیں بولدے اللہ پاک انہاں نوں 45 لے کے جائے۔ اس لیے محبت نہ بول کے کہو سبحان اللہ۔ عرشین جس دیاں تلیاں نو چم دے، عرشین جس دیاں گلیاں نو سکھ دے، حلیمہ تو مقدر میں اتنی بلند ہے، اوندے چم دیے لب رخسار نی، تیرے گھر وچ آئے سرکار نی، تیرے گھر وچ آئے اللہ پاک میں نے تہانوں اس کے عمل کرنے توفیق عطا فرمائے، آمین۔ پیغمبر دا اسوہ اپنان دی توفیق عطا فرمائے، صحت اپنان دی توفیق عطا فرمائے، علماء دی خدمت کرن دی، حیا کرن دی، عزت